نازش اہل سنت وقار اہل سنت حضرت علامہ صاحبزادہ قاضی احمد حسن چشتی صاحب اپنے ذوق پر عظیم خطاب تو نوازن کے احباب توجہ نال عقیدت نال محبت نال الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلی اصحابہ الہادین المہدیین الراشدین المسترشدین صلاة سلاما کثیرا کثیرا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون قال الله تعالى في مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بآواز بلند پڑھو اللہم صل علی سیدنا بسط واجب الاحترام زینت محفل وارثان منبر و محراب علماء کرام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں صدر محفل محترم المقام عزت مآب جناب حضرت قبلہ پیر سید محمد عرفان شاہ صاحب دامت برکاتہم العالیہ دیگر انتہائی واجب الاحترام حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں آج دی سالانہ عظیم الشان محفل پاک بسلسلہ ذکر امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ دی یاد دے نال منسوب ہے اور محمد اختر بھٹی صاحب حافظ محمد امجد بھٹی جناب باور سلطان بھٹی حافظ منیب سلطان توقیر عباس اللہ کریم انہ دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے اور انہ دے بزرگ حاجی محمد یعقوب بھٹی مرحوم و مغفور انہ دے درجات اخروی بلند فرمائے قبر نو جنت دے باغاں چو باغ بنائے تا حد نگاہ کشادہ فرمائے جناب محترم حضرت علامہ مولانا حافظ ارشد عباس صابری صاحب انہ دی قیادت اس محفل دا اہتمام ہویا اللہ کریم انہ دے علم و عمل مقام و مرتبے اندر برکت عطا فرمائے میرے تو پہلے جناب محترم حافظ ملک انصر عباس حمیدی سیالوی صاحب اپنے مخصوص انداز نال تو انہوں معزوز فرما رہے سن اور منظور نظر آستانہ علیہ سیال شریف عالم اسلام دا ایک عظیم نام استاذ الحفاظ والقرآ جناب حضرت قبلہ قاری ندیم باسط سیالوی صاحب بڑے خوبصورت انداز نال اللہ رب العزت دے پاک کلام دی تلاوت فرما رہے سن اور اساڑے قلوب و اذہان نو منور فرما رہے سن اللہ کریم قبلہ قاری صاحب دے علم سوز و گداز عزت عظمت مزید برکتاں وسعتاں عطا فرمائے حاضرین کرام جو حکم مینوں ملیا اور جو کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دی سعادت حاصل کی تھی وقت کافی ہو گیا اور جتنی بھی میں گفتگو کر سکیا تسی گفتگو سننی ہے تو میں تانوں سنانی ہے وگرنہ جڑی تاریخ میں تانوں دتی سی او دے ختم ہونے 8 منٹ باقی
تو اگر تسی سنتے رہو گے میں کچھ نہ کچھ عرض کرتا رہاں گا، جتھے تواڈی بس ہوگی تے میری اگے ہی بس ہوئی پئی بہ بہ کے۔ اللہ پاک تانوں سلامت رکھے۔ میں دوران خطبہ دو مختلف مقامات تو اللہ پاک دے کلام چوں آیات بینات دی تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ سب تو پہلا مقام جڑا میں تلاوت کیتا دوسرے پارے دے اندر رب ذوالجلال نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ فرماندہ جڑا میرے راہ چ لڑدیاں قتل ہو جائے انہوں مردہ نہیں کہنا، بل احیاء، بلکہ وہ زندہ ہے۔ یہ دوسرا پارہ ہے۔ اور ایک مقام چوتھے پارے چ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ رب فرماندہ جڑا میرے راہ چ لڑدیاں ماریا جائے انہوں مردہ سوچنا بھی نہیں۔ دو مقامات، پہلے چ فرمایا مردہ کہنا نہیں، دوجے چاہ کیا سوچنا نہیں۔ یعنی جدو پابندی لگ دی ہے نا بھئی آکھنا نہیں تے پھر بندہ سوچدا تے ہے نا کیوں نہیں آکھنا، اس آکھا سوچنا بھی نہیں۔ یا اللہ سوچنا کیوں نہیں فرمایا میں توڑا دماغ بچایا ہے کیونکہ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، میں توڑے دماغ وچ او قوت نہیں رکھی، میں تو انہوں سینس ہی نہیں دیتا کہ تسی شہید دی زندگی نو سمجھ سکو۔ کئی لوگ عقل دے گھوڑے دوڑان دیں جانے فلاں بھی مر کے مٹی ہو گئے، فلاں بھی مر کے مٹی ہو گئے۔ یہ تے شہید دی گل ہے نا۔ رب فرماندہ من عامل صالحا من ذکر او انثا، اللہ فرماندہ جنہ چنگے کام کیتے ہوں نا، نیک عمل، صالح عمل، من ذکر او انثا، مرد ہومن یا عورتاں کوئی ہوئے، وَهُوَ مُؤْمِن، ایک پابندی ہے، مرد عورت دی پابندی نہیں، مومن ہون دی کہہ دی ہوئے مومن تے پھر کی ہوندہ ہے؟ رب فرماندہ مردے نہیں فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اللہ فرماندہ سی انہوں پاکیزہ زندگی عطا کر دینے، پاکیزہ زندگی۔ میں عرض کی تھی کہ مرد عورت دی قید نہیں، مرد چنگے عمل کرے یا عورت کرے، رب پاکیزہ زندگی عطا کردہ۔ جڑے آدن نہ مر کے مٹی ہو گئے، وہ آدن نہیں کوئی حیات نہیں، انہاں کم چنگے کیتے ہوتے تھا، کیونکہ اعمال صالحہ شرط ہے تے پھر مومن ہونا بھی شرط ہے۔ تے بندہ اپنے آپ نو مومن آکے، مومن دی پہچان پتہ کی ہے؟ ترمذی شریف دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا کسی مومن دے سینے چ علی دا بغض نہیں آ سکدا تے کسی منافق دے سینے چ علی دا پیار نہیں آ سکدا۔ تسی ویکھ لو اے جتنی انج دی حرکتاں کرن گے مولا علی دے بغضی ہون گے، تے پھر جڑے علی دے بغضی ہون اعمال صالحہ دی تے انہاں کول توقع ہی نہیں تے ایمان بھی نہیں، کیونکہ تو منافق نے، مومن ہے ہی نہیں۔ قرآن کریم دے تیسرے پارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا ذکر ہے۔ ابراہیم علیہ السلام اللہ رب العزت دی بارگاہ چرز کی تھی رب یاری نہیں کہ کیف تحیی الموتا، اے میرے مولا میں نو دکھا تو مردے کیویں زندہ کریں گا۔ اے خلیل جد الانبیاء، میرے نبی تو بعد تمام نبیوں وچ افضل نبی اور رسول جناب ابراہیم علیہ السلام اور اولو العزم رسول مصمم کرنا، پر وہ نظارہ اکھاں نال وکھا۔ ہن سمجھ آ گئی؟ ہن سوال کتنا ہے، مردے کیویں زندہ کردا ہے؟
جواب اساڈی ناقص عقل دے مطابق میں سوچ رہا مثال دے طور تے بھئی رب فرماندا کہ بھئی دسو کیڑا مردہ زندہ کرنا ہے، آؤ کیڑی قبر تے آندے ہو میں تانوں مردہ زندہ کر کے دکھانا. ان جواب نہیں دیتا، بلکہ رب نے فرمایا فخذ اربعۃ من الطیر، 4 پرندے لو. کتنے پرندے؟ 4 پرندے لو. فسرہن الیک، انہوں نے اپنے نال ہلاؤ، اپنے نال مانوس کرو، اپنی نسبت دیو. پھر اس تو بعد رب تعالیٰ نے فرمایا انہاں دے اجزاء تفاسیر دے اندر ہے کہ پھر انہوں نے ذبح کیتا، ذبح کر کے کھلڑیاں ادھیڑیاں سریاں کول رکھیاں. رب فرمایا دے گوشت نو مکس کر تے پھر ثم اجعل علی کل جبل منہن جزءا، انہاں دے اجزاء پہاڑیاں تے رکھو. پھر ثم ادعوہن، حفاظ قرآن تشریف فرمانے جتوں میں کوئی مغالطہ لگا تے حافظ و قاری لقمہ دے دیں گے، علماء اصلاح کر دیں گے. رب فرما رہا پھر جنہاں نو ہتھی مارے ہی نا ثم ادعوہن، انہاں نو پکار. ہون جڑے دماغ کھپائی پھر دن کہ مردے نہیں سن دے، انہاں نو پوچھو بھئی رب پرندے مرا کے خلیل نو آکھیا مردے نو پکار. میں قرآن پڑھ رہا ہوں. ایک گل ذہن وچ رکھنا، میرا اگر کسی رد کرنا تو قرآن پڑھ کے کرنا، قرآن دے مقابلے چ قرآن پڑھے گا. تے جے قرآن دی نہ منسی، میرے والد صاحب فرماندے سن قرآن پڑھ کے دلائل دیتے کرو، جڑا نہ مننے کم از کم قرآن دا منکر ہو کے تے مرے. رب فرمایا جنہاں نو ہتھی مارے انہاں نو پکار. خلیل تے نہیں آکھا مولا مردے تے نہیں سن دے بات میں کینوں پکارا. یہ فکر اج دے مولوی نو ہوئی، ابراہیم علیہ السلام نو تے نہیں ہوئی. بولو ہن ربوں لیٹ ہو ہی گیا. سبحان اللہ کو 12 تو بعد میں اونجی تقریر بھول جاندا جی. رب فرمایا انہاں نو پکارو. خلیل علیہ السلام نے انہاں نو سد ماری. یاتینا کا سایا، اپنے پراں نال اپنے جسماں نال او پرندے رب خلیل نو فرمایا تسی سد مارسو اے اپنے جسماں نال آسن. خلیل جدو رب دے حکم نال آواز ماری نا تے سریاں خلیل دے کول تے سارے پرندیاں دے اجزاء جڑ گئے. ہر پرندے دا مور مرغ کبا کبوتر مفسرین نے لکھیا ہر ایک اپنے جسماں نال جڑے، اپنیاں کھلڑیاں چڑیاں تے دوڑ کے جتھے خلیل علیہ السلام کو سریاں سن اپنی سریاں او جسم فٹ ہو گئے. رب فرمایا لے سجنا نظارہ کر اسا مردے ہیں جو زندہ کر دے. ہونے دے وچ ایک سوال، ایک بڑا باریک نقطہ ہے او سمجھنا والا ہے. فسرہن الیک، کیوں جی قاری صاحب؟ فسرہن الیک، اپنے نال ہلاؤ، نسبت دیو. رب دا کوئی پابند ہے نہیں، وہ علا کل شیء قدیر ہے، موت و حیات دا مالک ہوئے. الذی خلق الموت والحیات، موت و حیات دا تخلیق کرنے والا ہوئے. وہ سبب دا پابند نہیں ہے لیکن پھر بھی انہیں سبب بنائے، پابند نہیں ہے کسی سبب دا. میں نو دسو ایک بکرا کلے تے کھلوتا مر گیا، ایک بکرے نو کسائی ذبح کیتا، تسی کیڑا کھاؤ گے؟ جنوں کسائی ماریا تے جنوں ڈائریکٹ رب ماریا انہوں کیوں نہیں کھاندے؟ جانے وہ حرام ہو گیا. میں کہا جنوں رب ڈائریکٹ مارے وہ حرام ہے تے جڑا کسائی دے وسیلے نال مارے وہ حلال ہے. اتھے وسیلہ کسائی دا مان لے آئی. جے کسائی دا پتہ نہیں وضو بھی آئی یا نہیں، جے کسائی اگر بے عمل بھی ہوئے او دا وسیلہ مان لے آئی. تے بھڑے آپ پیر سیال لجپال تے رب دا ولی ہے او دا وسیلہ بھی مان. پیر سیال پیر سیال گل دی سمجھ آ رہی ہے؟ فسرہن الیک، رب تعالیٰ فرما رہے اپنے نال مانوس کرو، نسبت دیو. خلیل علیہ السلام نو فرما رہے یا اللہ ایک ہی حکمت. فرما مولوی اسا زندہ تے کرنا سی، اسا کیا خلیل ذرا اپنے نال مانوس کرنا، نسبت دے اپنے نال ہلا تاکہ قیامت تک لوگاں نو پتہ لگے ہر ایک زندہ نہیں، رب مرن تو بعد دوبارہ زندگی دیندے ہی انہوں ہے جدی نسبت رب دے پیاریاں نال ہوئے، جدہ تعلق رب دے پیاریاں نال ہوئے. 309 سال اصحاب کاف دی غار دے باہر کتا بیٹھا رہا تے او ولی بھی بنی اسرائیلی ہون.
میں بنی اسرائیلی ولیاں دا ذکر رب قرآن وچ کرے تے آکھے بھئی یہ جڑے 7 بابے نے اے بھی بڑی شے تے جڑا انہاں نال کتا آیا کتا بھی بڑی شے تے تو کیڑا کتا جڑا آدا بابے تے شاہی کوئی نہیں؟ کیوں جی گلاں پلے پاؤ نا، میں کو کسی دا نام لے رہے ہیں، میں تے اپنا عقیدہ بیان کر رہے ہیں۔ بن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اسی آل سنت و جماعت ہاں، وڈی جماعت۔ کیڑی جماعت؟ نبی پاک فرمایا اتبعوا سواد الاعظم، وڈی جماعت دی پیروی کرو۔ تے وڈی جماعت ہوئے جدے چ وڈے ہون۔ میں ایک لفظ آکھیا تسی شاید سمجھے نہیں، وڈی جماعت ہوئے جدے چ وڈے ہون۔ تو ویکھ لے ساریاں جماعتاں نو پھرول لے، سارے وڈے ساڈی جماعت وچ۔ میرے علی ساڈی جماعت وچ، پیر سیال ساڈی جماعت وچ، پیر پٹھان ساڈی جماعت وچ، نور محمد مہاروی ساڈی جماعت وچ، بابا فرید ساڈی جماعت ہے، معین الدین چشتی اجمیری ساڈی جماعت ہے، داتا علی اجمیری ساڈی جماعت ہے، خواجہ اجمیری ساڈی جماعت ہے، غوث اعظم ساڈی جماعت ہے۔ یہ سارے ساڈی جماعت ہی تے اسی انہاں دی جماعت ہے۔ وڈی جماعت دی پیروی کر، اور جتنے نکلے سارے ساڈے چوں نکلے، اسی کسی چوں نہیں نکلے۔ اے جتنے اپنے آپ کو وقار ہیں اسی اہل سنت ہاں، انہاں دی عمراں تے پڑھو کدوں بنے۔ 150 سال تو تے تاریخ نہیں لبے گی، پرانی تاریخ لبے گی تے اساں اہل سنت و جماعت دی لبے گی۔ ساڈا وہی عقیدہ جڑا نبی پاک علیہ السلام دے اصحاب دا عقیدہ، اور نبی پاک دے یاراں تے نبی پاک علیہ السلام دے وفاداراں دا عقیدہ، صدیق اکبر والا عقیدہ ساڈا، ساڈا عقیدہ فاروق اعظم والا، ساڈا عقیدہ عثمان غنی والا، ساڈا عقیدہ حیدر کرار والا، ساڈا عقیدہ امام حسن والا، ساڈا عقیدہ امام حسین والا۔ اچھا کئی لوگ حضرت امام علی مقام امام نہیں مندے، آدھن حضرت حسین، میں کہا امام آدھے ہیں تنو موت پہندی، جانے یہ جی شیعوں کے بنائے ہوئے ہیں، تے فضائل بیان کر رہے ہیں۔ آدھا جی امام بخاری نے، امام ترمذی نے، امام حاکم نے حسنین کریمین کی شان میں ان کے فضائل میں حدیث کو نقل کیا۔ میں کہا جڑا انہوں نے فضائل حدیثاں لکھ رہا کمینیاں انہوں امام مننی پہ ہے۔ او امام بخاری بھی ہے، او امام ترمذی بھی ہے، او امام حاکم بھی ہے، تے جنہاں دے فضائل ہیں او امام ہی نہیں۔ کیوں جی؟ اصل نبی پاک علیہ السلام نے فرمایا النجوم امان لی اہل السماء و اہل بیتی امان لی امتی۔ نبی پاک علیہ السلام فرمایا ستارے آسمان والے واسطے امان ہیں، تے میری اہل بیت میرے گھر والے زمین والے واسطے امان ہیں۔ اگر آسمان تے ستارے نہ ہوں، آسمان تے ککھ نہیں بچدا، زمین تے مصطفیٰ دے گھر والے نہ ہون، زمین تے بھی ککھ نہیں بچدا۔ اور پھر جڑی میں دوسری آیا کریمہ دا کچھ حصہ پڑھیا نا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، دا مفہوم عرض کردا کہ انہاں دے نیڑے کسی قسم دی پلیتی نہیں آ سکتی، نجاست نہیں آ سکتی۔ رب انہاں نو انج پاک رکھیا جی میں پاک رکھن دا حق ہے۔ جدو اپنے گھر دی پاکی دی گل آوے تے رب فرماندا ہے وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ، رب فرماندا ہے اساں ابراہیم و اسماعیل کو وعدہ لیا کہ میرے گھر نو پاک رکھو۔ جدو اپنے گھر دی پاکی دی گل آئی تے ڈیوٹی اور جناب ابراہیم و اسماعیل دی لا دیتی۔ جدو مصطفیٰ دے گھر دی پاکی دی واری آئی فرمایا میں ڈیوٹی آپ دیاں گا، کسی قسم دی نہ پاکی نیڑے نہیں لگن دیاں۔ تے پھر رب پلیتی نیڑے نہیں لگن دیندا، تے جیڑا امام علی مقام دی تعریف نہ کر سکے تے انہاں نہ لڑیا نہ کرو، پلیت زبان تے ذکر آ ہی نہیں سکدا، یہ رب دا فیصلہ۔ دیکھو نا دو کردار نے نا کربلا تو بعد، یعنی اس تو بعد دو تسی آکھ لو، گروہ آکھ لو، جماعتاں آکھ لو، ایک یزیدی دوجی حسینی۔ تے پھر جڑا یزید دی تعریف کرے دا مطلب ہے حسین نالوں دا کوئی تعلق نہیں، تے جڑا امام علی مقام دے قصیدے پڑھدا ہو دا یزید نال کوئی تعلق نہیں، گل سیدھی سیدھی۔ تے جڑا بندہ یزید نو بھی شہزادہ آکھے تے حسین نو بھی شہزادہ آکھے، سمجھ تو باہر ہے۔ بھئی شہزادہ تے صرف حسین ابن علی ہے، امام حسین شہزادہ ہے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے دور خلافت دے اندر کسرا فتح ہویا،
تے ایران دی شہزادی حضرت شار بانو اس وقت قیدی بن کے آئیاں، مشاورت ہوئی بھئی اس شہزادی دا نکاح کدے نال کیتا جائے. کسی نے آکھیا عبد الرحمن بن ابو بکر نال کر دیو، کسی آکھیا تواڈے بیٹے عبداللہ نال. حضرت عمر نے فرمایا جے میرے کو پوچھو تو اے ایران دی شہزادی ہے تے حسین مدینے دا شہزادہ ہے. اور پھر اگر ممبر تے خطبہ ارشاد فرما رہے ہوں حضرت عمر تے شہزادے آ کے آکھن کہ اے وہی ممبر ہے نا جڑا ساڈے نانا جاندا ہے، تے حضرت عمر اے نہ آکھن نہیں جناب ہونے دے تے میں بہنا. ایک مسجد وچ ایک امام ہوئے نا تبدیل ہو جائے تے نواں آ کے بہ جائے، یا پہلا امام فوت ہو جائے یا ویسے مسجد چھڑ جائے تو دا پتر آ کے جی تے میرے ابا جی تے مولوی صاحب نے تے بولن دا موقع ہی نہیں ہونا نا. مقتدیاں آکھنا تیرے ابا جی رہن بس ٹھیک ہے ٹر گئے. اتھے مقتدی اور امام جس وقت شہزادیاں گل کیتی نا تے امام صاحب جناب حضرت عمر نے سر تو پگ لا لی. فرمایا پترو تسی صرف اس ممبر دی گل کر دیو، اے عمر دے سر دا ایک ایک وال اگایا خدا ہے صدقہ تواڈے نانے دا. اور جدو مدائن دی فتح ہوئی وافر مقدار اچ مال غنیمت آیا، حضرت عمر نے درم تقسیم کرنے سن، آپ نے لسٹاں بنائیاں، وڈی عمر والے دے نام لکھے، انہاں دے اگے لکھیا 1,000 درم، چھوٹی عمر والے دا 500 درم. لسٹاں بن گئیاں، سارے وچ تقسیم فرمائے، تمام نو مال تقسیم کیتا. وڈی عمر والے اصحاب نو 1000، اپنا بیٹا حضرت عبداللہ انہاں نو 500، چونکہ انہاں دی عمر چھوٹی سی تے انہاں تو بھی چھوٹی عمر ہے شہزادیاں دی. جدو شہزادے آئے حضرت عمر انہاں نو 1000 دیتا. تے شہزادہ آپ دا شہزادہ پوچھدا ہے ابا جی حکمت کی ہے؟ زد نہیں لائی، ہاں زد نہیں لائی. بعض بیان کر دیں آدھے نے جی انہوں نے دیتے جب میں نو بھی دیو، نہیں انہاں کیا کہ صرف حکمت دسو. میری عمر چھوٹی ہے میں نو 500 دیتا، لیکن میں غزوات ہی شریک ہویا، میں جنگاں وچ بھی گیا، میری عمر شہزادیاں نال عمر وچ میں وڈا. میں نو یہ دسو بھئی انہاں نو تسی وڈیاں دے برابر دیتا، میں نو چھوٹیاں دی حکمت کی ہے؟ فرمایا پتر جے انہاں دا برابر حصہ لینی نا پھر انہاں دی ماں جی ماں لے کے آ، انہاں دے باپ جیا باپ لے کے آ، انہاں دے نانے جیا نانا لے کے آ. انہاں کیا نانا انہاں دی ماں جی میری ماں نہیں، انہاں دے نانا جیا میرا نانا نہیں. یعنی ان نسبتاں یاد کروا کے حضرت فاروق اعظم نے دسیا کہ انہاں دا مقام اچھا ہے، انہاں دا مقام مرتبہ رب نے اچھا بنایا. جناب سیدنا فاروق اعظم خود فضیلت رکھتے ہیں، عظمت دے حامل نے، باوجود اس دے کہ نبی پاک علیہ السلام دے شہزادیاں نال آپ نے محبت دا اظہار فرمایا. اور امام حسن ایک دن ملن آئے، پتہ چلیا کہ آپ آرام فرمانے، بیٹے نو بھی اجازت نہیں ملی، امام حسن رستے تو واپس چلے گئے. آپ نو پتہ لگیا کہ آپ دے بیٹے بھی آئے سن، امام حسن بھی آئے سن. اپنے پتر نو نہیں پوچھیا حضرت عمر نے، فوری امام حسن نو پوچھیا جناب تشریف لے آئے سو، تے ملے بغیر ٹر گئے. آپ نے فرمایا اے امیر المومنین وجہ ایسی کہ تواڈا شہزادہ ملن واسطے آیا، انہوں نے اجازت نہیں ملی تے میں ویسے ہی محسوس کیتا کہ کوئی گل نہیں میں پھر آ جاؤں گا، کوئی ناراضگی نہیں. میں واپس پلٹ گیا تے میں آکھیا پھر ملاقات ہو جائے گی. حضرت عمر نے فرمایا اے حسن تواڈے وچ تے عبداللہ وچ فرق ہے، فرق اے وے کہ تسی نبی دے نواسے ہو، تسی مالک و کائنات دے. یاد رکھنا آج تو بعد جیڑا بھی مینوں ملن آئے انہوں کدرے نہ کدرے اجازت دی ضرورت ہے. جدو محمد دا نواسا آئے انہوں کوئی پوچھن دی ضرورت نہیں. کہ اعظم دی محبت ہے میرے نبی پاک علیہ السلام دی آل بیت اطہار نہ. حضرت سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل اور خلیفہ اول اور افضل البشر بعد الانبیاء بالتحقیق. پھر انہاں تو بعد افضلیت دوسرا نمبر تمام صحابہ وچ نبیوں تو بعد فاروق اعظم دا ہے. شہزادیاں نو عزت دے رہے، شہزادیاں نو عزت دے رہے، نبی پاک علیہ السلام نال محبت دا اظہار ہو رہے ہیں. دسیا جا رہے ہے کہ کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے. گل ہوئی آ گئی عبارت تو بعد مینوں ہن تقریر یاد ہو گئی تے تانوں سبحان اللہ بول گئی. ہن آپاں اسے کشمکش وچ رہنا ہے.
بھائی میں آکھیا تقریر کرانی جے بول دے رہو تے میں تقریر کردہ رہا ہن تانوں میں نال پڑھاؤں گا کیونکہ حضور دی آل نال محبت کرن والا نکے دل والا نہیں ہوندا بڑے دل والا ہوندا ہے تے میں چاہنا کہ بھئی تسی میرے نال پڑھ کے حضور دی اہل بیت دی بارگاہ چ دی عقیدت پیش کرو ساری ڈیوٹی میری تسی صرف آکھنا کیا بات ہے بس اتنا تے کر سکدے تے ہاتھ چاہ کے آکھنا ہے تے ویسے کئی بندیاں دا مزاج ہوندا خاموش بیٹھ کے سننا میں انہاں تے شک نہیں کردا ہو سکدا انہاں دے اندر محبت جذبہ ساڈے تو زیادہ ہوئے لیکن ایک گل وہ بھی سن لوے فیس از انڈیکس آف دا مائنڈ جڑی گل دماغ وچ گھومدی ہوے چہرے تو پتہ لگ جاندی کہ بندہ سڑیا بیٹھا کہ ٹھریا بیٹھا اے پلے بن لینا ہاں تے میں نشانہ بالکل اوتھے رکھاں گا جتے بندہ سڑیا بیٹھا ہے ٹھرے تے سارے پھر میرے نال دے ہی ہونے کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے آپ کے آستانے کی کیا بات ہے فاطمہ اور علی اور حسن پھر حسین مصطفیٰ کے ترانے کی کیا بات ہے کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں ابن حیدر کے نانے بھول گئے ہو ابن حیدر کے نانے کی کیا بات ہے ابن حیدر کے نانے کی اگر اینا دا مقام پوچھنے اللہ دے کلام تو پوچھ رب دے فرمان تو پوچھ پہلا مقام جڑا میں تلاوت کیتا او تو سنو اللہ تعالیٰ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اینا دے نیڑے کسی قسم دی نہ پاکی نہیں لگ سکتی اینا دے قریب اوہی آئے گا جیڑا پاک ہوئے گا یا جیڑا اینا دے نیڑے لگے گا اللہ اونو بھی پاک کر چھڑے گا دوسرا مقام قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا اللہ فرماندہ اے پیارے حبیب فرما دیو اپنے غلامانو لا اسالکم جدو مدینہ طیبہ دے انصار صحابہ آپس وچ مشورہ کر رہے کیوں نہ مال اکٹھا کر کے آقا نو تحفے وچ پیش کریے سرکار مکہ شریف تو ہجرت کی تھی مدینہ طیبہ تشریف لے آئے صحابہ کرام آپسی صلاح کی تھی مال اکٹھا کر کے آقا نو تحفے وچ پیش کریے اللہ رب العزت نے فرمایا اے پیارے حبیب تواڈے غلاماں دی عقیدت وچ شک نہیں محبت وچ شک نہیں نیت وچ شک نہیں پیار وچ شک نہیں او توانو مال دینا چاہندے انہاں نو فرما دو لا اسالکم اوے میں لین والا نہیں ہاں میں تے جھولیاں بھرن والا محبوب فرماؤ لا اسالکم علیہ اجرا میں کسی قسم دا تبلیغ رسالت تے اجر نہیں لینا الا المودۃ فی القربہ مگر آکھو میں نو دینا جے نا تے قریبیاں دا پیار دیو نبی پاک فرمایا میں دو یادگاراں چھوڑ چلے ہیں اللہ دا قرآن اور اپنی اہل بیت کتاب اللہ و عطرتی اہل بیتی ایک اپنی اہل بیت اپنی اولاد اور اللہ دی کتاب انہاں دوواں چوں کسی ایک دا دامن نہ چھڑنا نبی پاک علیہ السلام نے فرمایا یہ دوویں ایک دوجے تو جدا نہیں ہون گے
حتیٰ کہ قیامت والے دن دوویں اکٹھے مینوں حوض کوثر تے ملن گے. اگلی گل سنو، نبی پاک علیہ السلام نے فرمایا دوویں اکٹھے حوض کوثر تے ملن گے. تے پھر جدو تسی مینوں ملو گے نا تے سب تو پہلے میں تانوں پوچھاں گا دسو میرے بعد تساں انہاں دوواں نال کی سلوک کیتا. یہ صرف سانو نہیں ساری امت نوں پوچھیا جائے گا تے یزیدیاں نوں بھی پوچھیا جانا ہے کہ تانوں شرم نہیں آئی حسین دے نانے دے ممبر تے بیٹھ کے تساں یزید دیاں تعریفاں کیتیاں. ایک حدیث پاک حدیث قسطنطنیہ او دا سہارا لے کے تسی یزید نو کلین چٹ دین دی کوشش کیتی جانے او دے مغفور اللہم دے الفاظ ہیں. نبی پاک فرمایا جیڑا اس فتح وچ کیسر دے شہر تے جیڑا لشکر حملہ کرے گا جیڑا او دے شامل ہوئے گا مغفور اللہم او بخشیا ہویا. اے کوئی شک نہیں. آقا کریم علیہ السلام دا فرمان ہے. ایک میں تواڈے نال گل کراں کدی تسی توجہ کرو تانوں چس بڑی آئے. توجہ کدی کرو نا سارے رل کے بھئی اے آدھے نبی پاک فرمایا ہائی کہ بھئی جیڑا اس لشکری شریک ہویا ہو جنتی. میں کیا وقت علم غیب مان اجے معاملہ ہویا ہی نہیں سرکار پہلے فرما رہے ہیں علم غیب مندہ نوں تے یزید نوں کلین چٹ دین دی کوشش کردہ. تیرا تعلق تو مصطفی ہے یا یزیدی ہے؟ اسی تے سرکار دا فرمان مننا لے ہیں. اسی تے مندے ہیں اللہ پاک نے اپنے محبوب نو علم غیب عطا کیتا. ذاتی نہیں ذاتی علم اللہ دا محبوب نو رب نے عطا کیتا. اللہ دا نبی ہوئے اللہ دا ولی ہوئے اللہ دے عطا کردہ علم نال او اتنا ہی جاندہ جتنا رب انہوں نو عطا کرے. سنت و جماعت دا کیدا ہے. ان معاملہ تے جی ہویا نہیں. حضرت ام حرام بنت ملحان حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دیئے بہن ہے. حضرت انس بن مالک دی سکی ماسی ہے. تو کی سمجھا بھئی ایسا حدیثہ نہیں پڑھی؟ امام بخاری نے مختلف مقامات تے مختلف الفاظ نال اس روایت نو نقل کیتا لیکن یاد رکھیں یزید دا حدیث دے کسی متن ہی ذکر نہیں. بخاری دی حدیث دے حاشی اندر او دا ذکر ہے اتھے بھی نا نہیں. تے ایک محلب نے آکھیا دے وچ یزید دی تعریف ہے. اس آکھیا کیونکہ یزید قسطنطنیہ وچ شریک سی. لیکن ابن المنیر اور ابن التین نے آکھیا نہیں اے دے وچ یزید دی کوئی تعریف نہیں کیونکہ جس وقت اگر یزید عموم وچ داخل ہے نبی پاک علیہ السلام دا جڑا فرمان ہے لیکن مغفور اللہم شرط ہے اے دے نال مشروط ہے سرکار دا حکم. اگر او اے دے وچ داخل ہے تے کسی خاص دلیل نال او وچوں نکل بھی سکتا ہے. مثال دے طور تے نبی پاک علیہ السلام فرمایا حدیث پاک ہے جس لا الہ الا اللہ پڑھ لیا دخل الجنہ او جنتی ہے. اے دا مطلب ہے لا الہ الا اللہ تے قادیانی بھی پڑھ دے. ہن چپ کر گئے ہو تسی. نبی پاک علیہ السلام نے فرمایا جس فجر تے عشاء دی نماز پڑھی ہو بندہ جنتی ہے. ہن بندہ فجر تے عشاء پڑھ کے مسجد نبی وچ گھوڑے بنوا دے 3 دن واسطے لوگاں نوں آ کے مدینے شراب پیو جو مرضی کرو تواڈے تے مدینہ حلال ہے. مسلم بن عقبہ تے کنے حلال کیتا مدینہ. اور پھر اس تو بعد بندہ شراب آپ بھی پیوے اور جڑے عزت والے رشتے جڑے تواڈے تے جنہاں نال نکاح حرام ہے جڑا انہاں نال نکاح نو حلال جانے کیا اس حکم میں شامل نہیں؟ ہرگز نہیں. اس حکم وچ وہی شامل ہے جدا خاتمہ بل ایمان ہوے تے اس تو بعد بھی جدے کم چنگے ہوں. اس لشکر چکے یزید سی جدے بعد والے کم چنگے نہیں. سمجھ آ گئی میری گل؟ جس نے امام علی مقام امام حسین دے واسطے قتل دا آرڈر یزید نے دیتا آج آخ دینا کہ بھئی وہ تے شام سی انہوں کی پتہ اتنی دور کی ہو رہا ہے وہ تے تابعی ہے. میں کہا تابعی دی تعریف پڑھ لوگاں نوں دھوکہ نہ دے. تابعی وہ ہوندا ہے جڑا صحابی دی اتباع کرے جڑا صحابی دی اتباع کرے. تے حضرت سیدنا فاروق اعظم فرماندے میرے دور حکومت اگر جانور پیاس نال مر گیا ادا جواب دے عمر ہے. اگر یہ یزید کتا تابعی ہے تے ایدی حکومت دے اندر میرے نبی دا پورا خانوادہ فرات دے کنارے پیاسا شہید کر دیتا گیا. ایدہ جواب دے کون ہے؟ کس شکی کی ہے حکومت آئے کیا اندھیر ہے
دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ واقعات ساڑھے سامنے ہوندے نے، ساڑھے واسطے عبرت اور ساڑھے واسطے سبق واسطے ہوندے۔ اے پیچھے مانسیرا سوات دے اندر ہو پانی آیا یکدم ندی چ تے ایک ٹبر سیال کوٹ دا ڈوب گیا، تقریباً 17 افراد۔ اج تک لوگ آدھے نے دا ذمہ وار جڑا نا وہ علی امین گنڈا پورے۔ سانو یہ تے اعتراض نہیں، بشک انہوں ٹھہراؤ مجرم، لیکن وجہ دسو آدھے جی حکومت اتھے ہو دی۔ میں کہتا مطلب ہے جی دی حکومت ہوئے بندہ ڈوب جائے، اگر بندے تے آفت آ جائے جی دی حکومت ہوئے ذمہ دار ہوئے تے وقت میرے امام علی مقام سمیت 72 نفوس قدسیہ دے سر کٹ کے نیزے دی نوک تے ٹنگے گئے تے شام دے بازاراں وچ ہوٹنگ کیتی گئی، یہ دا ذمہ دار کون ہے؟ مینوں یہ دسو پنجاب دا گورنر اگر تبدیل کرنا ہے اپنے آپ ہو سکتا ہے؟ بھئی وہ آکے اپنے کسی دوست کو آکے میں ٹور چلے ہیں میری جگہ تے آج تو بات تو گورنر ہے، وفاق علی آکسن جی دی حکومت وزیر اعظم آکسن تو کون ہے؟ تینوں میں بنایا، تو بھی گھر جاتے انہوں بھی نال لے جا جنہوں اپنی کرسی تے بٹھان دی کوشش کی تھی۔ اول تے کوئی اتنی حماقت کر ہی نہیں سکتا، کیونکہ اتھارٹی ہے مرکز دی حکومت، انہیں چینج کرنا ہے۔ تے کوفے دا گورنر کنے چینج کیتا سی؟ یزید نے تے پھر وہ بے قصور کے میں آیا۔ تے سارے معاملات کوفے دے گورنر عبید اللہ ابن زیاد نے کروائے، اور سب تو بڑا آل بیت اطہار دا بغضی عبید اللہ ابن زیاد سے، اور یزید نے انہوں آکیا جو کر سکنا ہے کر، انہوں میری بیت تے راضی کر، نہیں مندہ تے بے شک تینوں کھلا اختیار ہے۔ اور پھر کیتا امام علی مقام نے جدو خطبہ دیتا 72 نفوس شہید ہو گئے، پھر خطبہ دیتا کہ اجے بھی مڑ جاؤ تو انہوں دنیا دے اتے نانا جان دے صحابی تلاش کرو گے مل جان گے، لیکن محمد دا پتر میرے بعد تو انہوں نہیں ملے گا، وہ میں ہی ہاں، دوش نبوت دا سوار میں ہی ہاں، جنتی جوانہ دا سردار رسول اللہ نے میں نو فرمایا سی۔ اگر خدا نہ خواستہ میری گالتے تو انہوں یقین نہیں تو جاؤ مکے وچ عبداللہ ابن عباس موجود نے، انہوں نے پوچھ لو، ابو سعید خدری نو پوچھ لو کہ میں کون ہاں اور میری پہچان کی ہے۔ رسول کریم علیہ السلام نے میرے بارے کی فرمایا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اے شہزادے تشریف فرمان، مولا علی تشریف فرمائے، سیدہ پاک تشریف فرمائے۔ سرکار فرما لوگوں سن لو، انا حرب لمن حاربکم وسلم لمن سالمکم، جڑا انہاں نال لڑے گا میں او دے نال لڑاں گا، جڑا انہاں نال سلو کرے گا میں محمد او دے نال سلو کراں گا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان ذیشان۔ ایک حدیث پاک دا مفہوم عرض کر دیا کہ تواڈی پورے سال دی نفلی عبادت ایک پاسے، ساری رات قیام کرو، بڑا نیک بندہ یار تہجد بھی نہیں چھڑدا، پورا سال روزے رکھدا ہے عیداں تو علاوہ، کمال ہے یار، بڑا نیک آدمی ہر وقت تسبیح کردا ہے، قیام کردا ہے، رکوع کردا ہے، سجدے کردا ہے، تلاوت کردا ہے، اس ساری عبادت پورا سال کرے۔ نبی پاک علیہ السلام فرمایا تیری ساری سال دی نفلی عبادت ایک پاسے، میرے گھر والیاں دی ایک دن دی محبت ایک پاسے، ایک دن دی محبت ایک پاسے۔ جے کو ہضم نہیں ہوندی او دے بارے میں تے کچھ نہیں کہہ سکدا۔ سیدی اعلیٰ حضرت امام اہل سنت شاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ فتاوی رضویہ دے اندر نبی پاک علیہ السلام دا فرمان نقل فرمایا کہ حضور علیہ السلام فرمایا جیڑا بندہ انصار اہل عرب اور میری قرابت دا حق نہیں پہچاندا یا حرامی ہے یا حیزی ہے یا منافق ہے۔ اور جدے کول اے شان عظم نہ ہوئے، بھئی ویکھو نا موضوع ہی عظمت اہل بیت ہوئے تے کوئی بندہ سنن بھی آیا بیٹھا ہوئے تے خطیب بیان بھی ہوئی کرے تے وقت بندہ آکھے نہیں یہ اندروں ہو رہے، میں آکھا اندر تیرے پیو وڑ کے ویکھے بھئی جڑا موضوع دیتا اسے تے گفتگو ہونی ہے، بھئی تیری اندر دی خباست کی ہے وہ دس، کیونکہ اہل سنت دا تے طریقہ ہی نہیں۔ اہل سنت تے حضور دے صحابہ نال بھی محبت کر دیں، سرکار دی اہل بیت اطہار نال بھی محبت کر دیں، نبی پاک علیہ السلام دے یاراں دا بھی حیا کر دیں، نبی پاک علیہ السلام دے صحابہ دا بھی حیا کر دیں، نبی پاک علیہ السلام دی ازواج دا بھی سنی حیا کر دیں، نبی پاک علیہ السلام دی اہل بیت دا بھی احترام اور حیا کر دیں، ہر نسبت نال محبت کر دیں۔
اساں سنیاں نو کوئی دسے کہ نبی پاک نو کدو بڑا پسند سی، اسی سنی تے کدو نو بھی کدو شریف آکھنا شروع کر دیں۔ ساڑھے تو وڈا کی دتا لکھاؤں اے جے ساڑھا معیار منن دا، کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اللہ فرماندہ اس تا اللہ لئی، اللہ دے رسول لئی، اور او لوگ جڑے اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے انہاں مومنہ لے، منافقہ نو کی پتہ عزت کی گل۔ پھر میں دور نہیں نکلیا، میں پھر اتھے ہی آ رہے ہیں۔ لا اسألکم علیہ اجرا، محبوب فرماؤ میں تبلیغ تے کوئی اجر نہیں لینا، الا المودۃ فی القربہ، میرے قریبیاں نال مودت کریا کرو۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ در منصور وچ لکھتے ہیں کہ جناب عبداللہ ابن عباس عرض کی تھی، من قرابتک یا رسول اللہ، اے تواڈے قریبی کون نے جدی مودت دا حکم اللہ دے رہے ہیں؟ نبی پاک نے فرمایا علی و فاطمہ و ولداہما، جنہ دی مودت دا حکم دتا جا رہا ہے اس تو مراد علی ہے، فاطمہ ہے، تے انہاں دے دوویں پتر حسن تے حسین۔ انہاں دی مودت، اچھا محبت دا لفظ میں بھی نہیں آکھیا، کیوں نہیں آکھیا؟ کیونکہ محبت بھی عربی دا لفظ ہے تے مودت بھی عربی دا لفظ ہے۔ مودت دا معنی بھی پیار ہے، محبت دا معنی بھی پیار ہے، لیکن رب نے ایتھے مودت آکھیا، محبت نہیں آکھیا۔ علیک محبت منی، محبت عربی دا لفظ ہے، قرآن ہی چاہیا ہے، لیکن ایتھے رب نے مودت دا حکم دیتا۔ او دی وجہ کی محبت او پیار جدے نال کیتا جائے بندہ اس تو بغیر رہ سکدا ہے۔ مثال دے طور تے ماں نو پتر نال محبت، اگر پتر مر جائے ماں مردی نہیں، پتر نو پیو نال پیار محبت، پیو مر جائے پتر مردہ نہیں، یار نو یار نال محبت، جدائیاں پہ جان یار مردہ نہیں، محبت او پیار ہے جدے تو بغیر بندہ رہ سکتا ہے، لیکن مودت او پیار ہے جدے نال کیتا جائے بندہ اس تو بغیر رہ نہیں سکتا۔ اور اجے بھی سمجھ نہیں آئی، علماء مثال دین دن او دے کے سمجھا دیا کہ پانی دے اندر مگرمچھ بھی رہندا ہے، پانی دے اندر ڈڈو بھی رہندا ہے، پانی دے اندر کچھوا بھی رہندا ہے، پانی دے اندر مچھلی بھی رہندی، لیکن مینڈک ڈڈو نو پانی چو کڈ مردہ نہیں، کیونکہ انہوں پانی نال محبت ہے، مگرمچھ پانی تو بار کڈ مردہ نہیں، انہوں پانی نال محبت ہے۔ اسی طرح کچھوا بھی پانی تو جدا ہوئے مردہ نہیں ہے، کیونکہ انہوں پانی نال محبت ہے۔ مچھلی نو پانی تو جدا کر تڑپ تڑپ کے مر جائے گی، وجہ کی ہے کیونکہ مچھلی نو پانی نال محبت نہیں ہے بلکہ مودت ہے۔ رب نے فرمایا میرے نبی دے قریبیاں نال محبت نہیں کرنی بلکہ مودت کرنی ہے۔ جویں مچھلی دی پانی بنا جان نہیں بچدی، تیرا محمد دی آل دی مودت بنا ایمان نہیں بچدا۔ تیرا انہاں دی مودت تو بنا ایمان نہیں بچدا۔ حضرت چراغ گولڑا پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں، خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے۔ باویں شیر میں او کئی پڑھ لیا تو سبحان اللہ آکھ دیتی کر، اللہ تو انہوں خوش رکھے۔ آپ فرماندے ہیں، خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے، خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے۔ حب اولاد علی شرط مسلمانی، تے جیڑا انہاں نال محبت کرے، جس نواسے دا اج بالخصوص ذکر
امام عالی مقام نواسہ رسول جگر گوشہ بطول فرزند علی دل بند حسن سیدنا و مولانا امام عالی مقام جناب امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آقا کریم نے فرمایا لوگوں سن لو احب اللہ من احب حسینہ جیڑا میرے حسین نال پیار کرے گا میرا اللہ او دے نال پیار کرے گا حسین نال محبت کرسی اللہ او دے نال محبت کرسی جیڑا حسین پاک نال محبت کرسی میرا اللہ او دے نال محبت کرسی پھر سرکار حسین پاک نو ہتھاں تے چایا اللہ دی بارگاہ وچ عرض کیتی اللہم انی احبہ فاحبہ اے پاک پروردگار میں نو اس شہزادے حسین نال محبت ہے مولا تو بھی پیار کر وَأَحِبَّ مَن يُحِبُّهُ اے پاک پروردگار قیامت تک جیڑا جیڑا حسین نال پیار کرے یا اللہ تو او دے نال بھی پیار کر اینا دی شان یا خدا تو پوچھ یا مصطفیٰ تو پوچھ کسی رکھے مولوی کل نہیں پوچھنی پیر سیال دے غلامہ کلو پوچھ غوث اعظم دے منن والیاں کولو پوچھ احمد رضا دے نوکراں تو پوچھ مہر علی دے بردیاں تو پوچھ تینوں اسی نسبت والے ہیں اسا تینوں دساں گے کہ انہاں دی عظمت اور شان کی میرے حضور شیخ الاسلام خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ تشریف فرمان تے حدیث پڑھا رہے ہیں تے حدیث دے اگلے متن تے نظر پئی نا تے فوراً آکھیا شاگرداں نو اٹھو بھائی اٹھو اٹھو تازہ وضو کر کے آؤ شاگرد تازہ وضو کر کے آئے تے فرمایا گوڑے بھن کے بھو ادب نال سر جھکا لو پوچھیا حضور کی ہون لگا ہے پیر صاحب فرمان لگے حدیث دے اگلے متن اچ مصطفیٰ دی بیٹی فاطمہ دا ذکر آ رہے ہیں ساڈے بزرگاں تے سانو اینج سکھایا قیامت دا دن ہونا ہے حشر دا میدان لگنا ہے ایک منادی اعلان کرے گا اج میں اکثر بیٹھے ہوندا یکدم اعلان ہوندا حضرات ایک ضروری اعلان سنیے سارے بندے چونک جاندے توجہ ادھر بھئی اعلان سنو کہ ہون لگے حشر دے میدان وچ بھی ایک اعلان ہو سی حضرات ایک ضروری اعلان سنو یا اہل الجمعی نکسوا رؤوسکم اے اہل معاشر سر جھکا لو وغضوا ابصارکم اکھاں بند کر لو پوچھا جائے گا کی ہون لگا ہے جواب ملے گا حتی تمرہ فاطمہ تو بنت محمد علی الصراط مصطفیٰ دی شہزادی سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ صابرہ شاکرہ کاملہ اکملہ حافظہ قاریہ فقیہہ ملکہ فردوس بری پل صراط تو گزرن والی اللہ اکبر لاجپال لاجپال بھئی اتھے گردنا جھکا لو اکھاں بند کر لو میں کہا مولوی جی اتھے جھکنے ہی اتھے ہی جھک جا میرا امام تے بار بتا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گئے نبی پاک علیہ السلام حدیث ایک اور یاد آ گئی سرکار فرمایا من احبنی و احب ہازینی حدیث بھی ترمذی دے اندر مسند امام احمد دے اندر آقا فرمایا جیڑا میرے نال محبت کرے گا و احب ہازینی جیڑا انہاں دوواں شہزادیاں نال محبت کرے گا و اباہما و امہما جیڑا انہاں دے ماں باپ نال محبت کرے گا کان مائی فی درجتی یوم القیامہ سرکار فرمایا او بندہ قیامت والے دن میرے درجے تے میرے نال ہوئے گا پانچ تن پاک نال محبت کرنا دیکھ لو بھائی
انہاں دی شان انہاں دا مقام و مرتبہ سیدہ پاک دا پروٹوکول کی ہونا ہے؟ حسنین کریمین دی امی جان دا پروٹوکول. واہ کیا بات. حضرت مولا علی نے عرض کی تھی آقا جنت سب تو پہلے کہیں جانا؟ فرمایا میں. عرض کی تھی توڑے بعد؟ فرمایا میری اہل بیت. عرض کی تھی سونیا ساڑھے نال محبت کرنا لے کتھے ہو سن؟ فرمایا توڑے پیچھے ہو سن. ایڈا لجپال گھرانا ساڑھا بھی پوچھ لیا. تے مولا علی نے سوال کیتا اچھا پھر تسی میں حسنین کریمین دے والدین دی گل کیوں کی تھی؟ کیونکہ ان حسنین کریمین دے والدین دی عزت عظمت خوش ہو کے سن دے ہوئے جدے اپنے والدین چنگے ہو. اس واسطے میں آکھدا ہوں نا اگے میں اعلی حضرت نے جڑا فرمان سرکار دا نقل کیتا میں سنا چکیا. یہ گل میں کولو تے نہیں نہ کیتی، یعنی اسی دا مفہوم سمجھ لو جڑا سرکار دا فرمان. امام جعفر صادق پتہ کی فرمان دیں کہ جڑا ساڈا بغضی ہے نا، میں دا ترجمہ نہیں جے کرنا تسی آپے سمجھنا ہے. امام جعفر صادق فرمایا جڑا ساڈا بغضی ہے نا او دا بچپن چنگا نہیں گزریا. اے دا مطلب ہے کسی قسم دا کوئی پلیت نہ دے نیڑے نہیں آ سکتا. ہر قسم دی نجاست بندے دی صورت ہی چوے یا کسی صورت ہی چوے، رب انہاں دے نیڑے کو گند کسی قسم دا نہیں لگن دیندا، نہ کسی گندے سینے چ انہاں دی محبت آ سکتی. سمجھ آ گئی نا؟ حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجل کریم آپ فرماندن کہ ایک ندی بگدی ہوئے نا او دے شراب دا قطرہ گر جائے، شراب دا قطرہ، پھر وہ کسی کھیت نو سیراب کرے بھئی اجے میں رقبہ اینو پانی دے دے، اتھے جڑا گاہ ہوگے او گھوڑا کھائے. علی فرماندن میں اس گھوڑے دی کانڈ تے نہ چڑھ سا. شراب دا قطرہ کتھے گیا؟ پانی اس کھیت نو لگا، اتھو گھا ہوگی تے گھوڑے کھا دی. علی فرمایا جس کھا دی میں دی کانڈ تے نہیں چڑھنا. اے دا مطلب ہے جس گھوڑے دے اندر او گھا اتر جائے جنوں پانی او لگے، جس پانی چ ایک نکا جا قطرہ شراب دا ڈھٹا ہوئے، علی اس گھوڑے تے نہیں چڑھدا. تے جس سینے وچ شراب پوری اتری ہوئے علی اس گندے سینے چ کیویں آ سکدا؟ یا علی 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 علی. اور میں فیصلہ کیتا ہے کہ بھئی ادھے میری جتھے تقریر ہوئی نا ساؤنڈ سلیم دا لگنا، ادھا اے بھی ایک فائدہ ہے کہ صاحب ہی کڑا لیندہ ہے چلاندہ بھی ماشاءاللہ آج کل اخیر ہی کیتی آندہ ہے. اللہ پاک برکتاں دے، نظر بد تو محفوظ رکھے. ایک باری سارے آکو سبحان اللہ. بیاں کس طرح ہو تیری شان زہرا، بیاں کس طرح ہو تیری شان زہرا، یہ فردوس کو تمہارے لیے ہے. اور تساں پھر رکھنا ہے تمہارے لیے، اے صرف تھوڑی ڈیوٹی میں تھوڑی تھوڑی لا رہے ہیں. تیری سلطنت کا کنارہ نہیں ہے، تیری سلطنت کا کنارہ نہیں ہے، یہ دھرتی یہ عنبر تمہارے لیے ہے. کسی عورت دا تعارف کی ہوندہ ہے؟ ماں کی دی، بیوی کی دی، دھی کی دی. انہوں ذرا تصور اچھ رکھو، پھر ذرا سوچو سیدہ پاک دا تعارف سنو. اقبال آکھیا نور چشم رحمت للعالمین، امام اولین و آخری. پہلی نسبت اُدیاں اکھاں دا نور انہاں دی تھی جڑے رحمت کل کائنات، پہلیاں دے بھی امام پچھلیاں دے بھی امام. تے بیوی کی دیئے بانوے تاجدار حل عطا، مرتضی مشکل کشا شیر خدا. بیوی شیر خدا دی تاجدار حل عطا دی. تیسری نسبت ماں کی دیئے مادر مرکز پرکار عشق، مادر قافلہ سالار عشق، ماں عاشقاں دے سپاہ سالاراں دی، عشق دے محور تے مرکز. ادھے پتر اے اونا دی مائے. اقبال آدھا ہے اگر میرے پیراں وچ شریعت دیاں زنجیراں نہ ہوندیاں،
رشتہ آئین حق زنجیر پاس فرمانے جناب مصطفیٰ اگر مینوں سرکار دے فرمان دا پاس نہ ہوندا مینوں شریعت نہ روک دی اقبال آدھا دنیا کعبے دا طواف کر دی اگر مینوں شریعت اجازت دین دی میں سجدہ دے مزار تے جا کے ورنہ گردے تربتش گردید میں بی بی پاک دے روزے دا طواف کردہ لوگ مقام ابراہیم دے سامنے متھا ٹیک دے اگر مینوں شریعت اجازت دین دی سجدہ در خاک اوپا شید میں سیدہ پاک دے قدماں دی مٹی تے سجدہ کردہ تو دختر نبی کی تو زوجہ علی کی تو محبوب ہستی ہے ذات جلی کی اور میں تو انہوں نہیں آکھنا کہ میرے نال پڑھو صرف توجہ نال اگلی لین تو سا سننی اس لین میں پھر ریپیٹ کرن لگا اگلی لین سننی وکھیا ہے پورے مجمع دی جان آ جائے جڑا بندہ ستا بھی پیا وہ بھی جاگ جائے گا سننا توجہ نال تو دختر نبی کی تو زوجہ علی کی تو محبوب ہستی ہے ذات جلی کی میرے والے دیکھنا خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا یہ شبیر و شبر تمہارے لیے خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا یہ شبیر و شبر تمہارے لیے ہے آکو یہ شبیر و شبر تمہارے لیے ہے تیرے در سے خیرات تقسیم ہوگی یہ بھی بڑا سونا نالا جی ذرا توجہ رکھنی بھائی تیرے در سے خیرات تقسیم ہوگی کسی کی بھی ایسی نہ تعظیم ہوگی ہاں جبریل جن کے قدم چومتا ہے کھڑے وہ پیمبر تمہارے لیے کھڑے وہ پیمبر تمہارے لیے اچھا تسی دیکھو بھائی مالک تے مالک ہوئے نا نوکران دے ذکر بھی ممبران تھی ہو رہے ہیں نوکران دے ذکر بھی کیویں ہو رہے ہیں تیرے در پہ دونوں گدا آ رہے ہیں تیرے در پہ دونوں گدا آ رہے ہیں تیرے در پہ دینے صدا آ رہے ہیں اے سیدہ انہیں دور کرنا نہ اپنی گلی سے انہیں دور کرنا نہ اپنی گلی سے یہ فضا و کمبل تمہارے لیے جنہ دے ماں باپ اتنی عظمت والے اتنی فضیلت والے وقت کو پتر حسن تے حسین نبی پاک علیہ السلام فرمایا میں شہزادیاں دے نا ہارون علیہ السلام دے پتران دے نا تے رکھے ہارون علیہ السلام دے ایک بیٹے دا نا شبر دوجہ دا نا شبیر دے حسن دے نا ہے اور آقا کریم فرمایا آسمانہ تو نازل ہوئے ایک روایتی چاندہ ہے اے آسمانہ تو نازل ہوئے روئے زمین تے اے پہلی واری نہ رکھے گئے نبی پاک علیہ السلام دا اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم روئے زمین تے حضور تو پہلے اس نام دا بندہ کوئی نہیں سرکار جویں حضور علیہ السلام تو پہلے جگ وچ کوئی محمد نہیں نا انجے سرکار دے شہزادے تو پہلے نہ کوئی حسن ہے نہ کوئی حسین یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت
نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر گھٹی لان رگاں وچ علی دا خون تے شیر پیتا ہوئے زہرا پاک دا دودھ پیتا ہوئے سیدہ پاک دا رگاں وچ علی دا خون ہوئے تے گھٹی سرکار دے لوابے دہن دی ہوئے تے جدے اندر اے تین چیزاں ہون انہوں حسین ابن علی آخ دے نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا بشر کا ناز نبوت کا نور عین بنا علی کا خون لعاب رسول شیر بطول ملے یہ تین عناصر تو پھر حسین بنا اتنیاں شانہ والا حسین اتنے ناز نال پلن والا حسین جنوں سرکار موڑیاں تے بٹھا کے مدینہ شریف دی سیر کرائی ہوئے نبی پاک دا سر سجدے وچ ہوئے حسین پشتے آ کے بوے سرکار سر نہ چان تسبیحاں ودا دے کہ شہزادہ اپنی مرضی نال اترے جدو شہزادہ اپنی مرضی نال اتریا میرے نبی تاں سر چایا آقا کریم نے اس شہزادے نو آپ کربلا دیاں تیاریاں کروائیاں میرے نبی پاک قدم قدم تے دعاواں دتیاں اللہم آت الحسین صبرم و اجرا اے پاک پروردگار میرے حسین نو صبر دیوی ادے کیتے دا اینو اجر دیوی اگر دو میں الفاظ ذہن وچ رکھ صبر تے اجر حسین جیسا صابر دکھا جدیاں اکھاں دے سامنے بھانجیاں دیاں گردناں کٹیاں جان جدی نظراں دے سامنے بھتیجے قربان ہو جان جدی اکھاں دے سامنے بھراواں دے لاشے پے ہون عباس دے بازو کٹ جان اور جدے ہتھاں تے 6 مہینے دا پھل نانے دے دین تو قربان ہو جائے تے متھے تے وٹ نہ آئے ادے پیچھے میرے نبی پاک دی دعا شامل ہے پھر اجر کی ملیا ہر کوئی عمل کردہ بعد اچ اجر لبدہ تسی نیک عمل کرو اجر ملے گا نماز پڑھو اجر لبسی صاحب استطاعت زکاة دے حج کرے اجر لبسی روزے رکھو اجر لبسی پہلے عمل وقت اجر اس دنیا اندر ایک حسین ہے جس عمل بعد وچ کیتا جنتی جوانہ دا سردار پہلے بن گیا جیڑا بچپن وچ جنتی ڈکلیر صرف جنتی نہیں بلکہ جنتی جوانہ دا سردار آج کربلا دے میدان اندر حوضے کوثر دے مالک دا پتر پانی بند کر دیتا گیا تاریخ والے ہیں لکھیا ایک جن آیا حسین فرات نو موڑا دیا پانی دا رخ تیرے خیمے ول موڑا فرمایا اے دی ضرورت نہیں وجہ کی ہے آکھن لگے او جنہ ایتھے کرامت دی ضرورت نہیں حسین استقامت دکھان آیا اگر تو طاقت دی گل کرے تے جے تو جن ہو کے میرے نانے دا امتی ہو کے طاقت رکھ دے میں تے اس نبی دا پتر اگر جناب موسیٰ دا ڈنڈا پتھر تے لگے فن فجرت من حسنت عشرت آئینہ 12 چشمے جاری کر دے وے جے موسیٰ نال نسبت رکھن والا ڈنڈا ایک کمال رکھ دے اوے حسین تے اوے جدے بارچ نبیوں دے سلطان فرمایا الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں اے یاد رکھنا میرا ایک نظریہ اور میرا عقیدہ اگر میرا امام حسین چاندہ ایک ٹھوکر ماردہ اس نیت نال کے پانی نکلے اللہ میرے نبی دے شہزادے لئی کربلا دے ذرے ذرے جو پانی جاری کردہ لیکن حسین کرامت دکھان نہیں آیا استقامت دکھان آیا وگرنہ پڑھو تاریخ دیاں کتاباں ایک شخص نے حسین پاک نو آکھیا جدو آپ نے خیمیاں دے ارد گرد آگ جلائی
گڑا کھود کے اگ جلائی، پردہ دار بیبیاں محفوظ رہن۔ ایک کتا کہن لگا حسین دنیا اگ دا اہتمام کر لے آئی۔ حسین پاک اللہ دی بارگاہ وچ عرض کیتی، اے پاک پروردگار ذرا اس کمینے نو دس نوری کون ہے تے ناری کون ہے، اگ والا کون ہے مصطفیٰ والا کون ہے، انہوں دس جہنم کے سڑنا ہے۔ ایک گل کرن دی دیر او دا گھوڑا دوڑیا، ایک سوراخ وچ پیر الجھیا، او دا اپنا پیر رکاب وچ اڑیا، گھوڑے پلٹا کے اگ دے وچ سٹیا تے حسین نے دسیا او یزیدیو یزید دے کتیو، اتھے بھی اگ وچ تساں سڑنا ہے، اوتھے بھی اگ وچ تساں سڑنا ہے۔ اتھے تے حسین دے منن والے انہاں نو محبت تے جنت لب رہی۔ میرے پیر نصیر فرما رہے ہیں جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ اگر میرا امام چاندہ تے کربلا دے ذرے ذرے چو پانی برآمد ہوندا، لیکن حسین نے استقامت دکھائی، دعا بھی نہ کی تھی۔ اور کسی نے کیا خوبہ کیا کہ ایسی طاقت زور نہیں لایا، ایسی طاقت زور نہیں لایا، بیٹھے من رضائی دنیا اتوں پیاسے ٹر گئے، یارو دین دنی دے سائی، سیخ دے اتے مکھن جمانا ایتا ڈاڈائیو کھا کم میں، بچڑے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم میں، بچڑے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم، جس اپنا سر بھی کٹا دیتا، 72 نفوس بھی کٹا دیتے، تے سر بھی اودو کٹیا گیا جدو سجدے سے۔ اگے انصر پڑھ رہے سن کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، موت رسوا ہو چکی ہے زندگی سجدے میں ہے، وہ علی کا جو سجدہ بچ رہا تھا فجر میں، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ سر حسین کٹ کے نیزے دی نوک تے بلند کیتا گیا، یزیدیاں رقص کر کے بھنگڑے پا کے آکھیا لے بھائی سجاد زین العابدین علی اوسط اساں جت گئے ہوں۔ فرمایا کیویں؟ آکے تیرے باپ دا سر تن تو جدا ہو گیا۔ فرمایا دنیا دے کتے ہو، میرے باپ دا سر تن تو جدا ہویا، قیامت تک میرا ابا 5 تن تو جدا نہیں ہو سکتا۔ میرا باپ اریا نہیں، ارے تسی ہو۔ انہاں کیا کس طرح؟ انہاں کیا تسی سمجھیا کہ میرے باپ دا سر تن تو جدا کر کے تسی جت گئے؟ جیڑا جتدا ہے نا او ہرن والا میدان اچ نظر نہیں آندا، جیڑا جتدا انہوں اپنے چک دے۔ تے میرے باپ نو میرے باپ دے دشمنہ چاہ کے فتح دا اعلان کر دیتا کہ جتیا حسین ہی ہے، تے پھر دھڑ کر بلا وچ رہ گیا ہوئے، تے سر شام دیا بازاراں وچ قرآن دی تلاوت کر رہا ہوئے۔ یزیدی بھی حیران ہیں، پھر کٹیا کیے تے کھٹیا کیے تے جے سر دھڑ تو جدا ہو کبھی رب دے کلام دی تلاوت کر۔ امام علی مقام نیزے دی نوک تے سر، جس وقت آپ امام زین العابدین نو ہتھ کڑیاں لگی ہیں نا تے دربار یزید آیا، اتھے ایک یزیدی کہنے لگا سنا بات آج نکارے کدے بج رہے؟ اتفاق ایسا ہویا وہ سوال کردہ پہ ہے نا، اس نے کہا 10 آج بات کدہ نہ گونج رہے ہیں، یزید دے نعرے لگ رہے سن فتح 10 بول ہون۔ امام زین العابدین چوپن تے نال ہی اذان دا وقت ہو گیا تے دربار شام دی مسجد یزیدیاں دا مؤذن اس جدو بانگ شروع کی تھی نا، اس جدو آکھیا نا اشہدو ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، او دو امام زین العابدین آکھا یزید دیا کتے آ رہے آ میں نو پچھنا لیا
نکارے کدے بج رہے ہیں؟ حکومت تواڈی، مؤذن تواڈا، مسجد تے قبضہ تواڈا، تنخواہ دار تواڈا، تے بقول تواڈے زمانہ بھی تواڈا، تے اے دس اے اشہد ان محمد رسول اللہ جس مصطفیٰ دی رسالت دی گواہی دتی جا رہی، دس دنیا دے کتیا او محمد تیرا باپ ہے یا میرا باپ ہے؟ آج بھی نکارے تے ساڑھے باج رہے ازانہ وچ نہ ساڑھا بلان انہاں کیا مر تسی گئے، ہر تسی گئے۔ اس واسطے باطل کی کمانے ٹوٹ گئیں اور حق کا اثاثہ جیت گیا۔ میرا خیال ہے تھے ان باسی کر دے تے تسا میرے نال پڑھنا جیت گیا۔ پہلو تو میں ڈکٹیشن بھی آپ ہی دیتی جا رہے ہیں۔ اے جڑے تسی چار جوان بیٹھے تو آڑے تو میری خصوصی توجہ ہونی ذرا میرے وال چار بندے نا میرے وال ویکھنا ہوں تسی۔ میں پوری تقریر ہی تو ویکھ رہا سا، تسی ہن مینوں ویکھ تے تسا میرے نال آکھنا جیت گیا، نہ آکھیا تے میں سپیکر لے کے تواڈے کول آ جانا۔ باطل کی کمانیں ٹوٹ گئیں اور حق کا اثاثہ جیت گیا، ماشاءاللہ، اور حق کا اثاثہ اکو اور حق کا اثاثہ جیت گیا۔ باطل کی کمانیں ٹوٹ گئی اور حق کا اثاثہ جیت گیا۔ سب کوفے والے ہار گئے، سرور کا نواسہ جیت گیا۔ سب کوفے والے ہار گئے، سرور کا نواسہ۔ شبیر نے نوکے نیزہ پر قرآن سنا کے بتلایا، تم لاکھوں مار کے ہار گئے اور ایک پیاسا جیت گیا، اور ایک پیاسا۔ حسین دی فتح دی سب تو وڈی نشانی آج بھی نہ زندہ حسین ابن علی دا زندہ۔ اگر کوئی مولوی ایسا سنو جیڑا یزید دی طرفداری کرے یا یزید نو اس جرم تو بری کرن دی کوشش کرے، انہوں کھلو کے سینہ چوڑا کر کے اے مولوی وقت اپنے نال یزیدی کیوں نہیں لاندا؟ لکھ اپنے نا دے نال یزیدی، پتہ لگے مولوی یزیدی صاحب آ رہے، اپنے پتر دا نا یزید رکھ، اپنی نسل وچوں کوئی نہ رکھ، نہ اسی حسین دے منن والے۔ آ مینوں آکھ کیڑی جگہ تے جا کے حسین دا نعرہ بلند کرنا ہے؟ مینوں پوچھ میں کیڑے چوکچ کھلو کے آکھاں میں حسینی ہاں؟ اُدی وجہ ایوے یزید مٹ گیا، یزید دے افکار مٹ گئے، یزید دا کردار مٹ گیا۔ آج بھی نہ زندہ حسین دا زندہ، کردار زندہ حسین دا زندہ، افکار زندہ حسین دے زندہ، مشن زندہ حسین ابن علی دا زندہ۔ اے لکھا ماما دی جھولیاں میں آج تک کوئی یزید نہیں دکھائے گا، یا غلام حسین آئے گا، یا محمد حسین آئے گا، یا خادم حسین آئے گا، یا ممتاز حسین آئے گا، نظر حسین نظر آئے گا، اظہر حسین نظر آئے گا، خادم حسین نظر آئے گا۔ اے تینو حسین دی نسبت والے نہ نظر آن گے، وجہ کیے ہر کوئی اے محبت اور عقیدت نال دعویٰ کردہ ہے کہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔
حسینی اگے میں پوری تقریر وچ نہیں آکھیا ہن میں تانوں آکھساں ذرا سجے کھبے بھی نظر رکھنی کیڑا کیڑا حسینی اگر کوئی زبان تو مننے یا نہ مننے ویکھو ضرور بندے دی شکل تے نظر رکھ کے آکھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے کوئی مان یا نہ مانے اپنا تو عقیدہ ہے اپنا تو عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی جس قرآن دی خاطر حسین سر کٹایا ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی بولو حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نوازے کو ایک گھنٹے تو بھی کام اٹھتے چلا گیا 1.5 سوا گھنٹے تو کام اٹھتے چلا گیا ہون میرا حق بندا میں ہر بندے نو ویکھاں تے میں وقت کوئی ایسا بندہ ویکھاں تے میں او دے کول آواں سپیکر میں لے لیا ہن ہاتھ وچ بندے مینوں سارے نظر آ رہے ہو جڑے پیچھے کنات نہ لگے ماشاءاللہ وہ بھی جھوم رہے سن مینوں نظر سارے آ رہے ہو ہن میں پوری نظر رکھنی ہے ایک بندے تے گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے آقا آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے ماحول ایسے میں مسکراتے حسین تشریف لا رہے تھے حسین پشت نبی پہ بہ کے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر حشر میں اس کو ہی چین ہوگا نبی شفاعت کریں گے اس کی جس کے دل میں حسین ہو گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے کیا خوب کے نبیوں کا سلطان بھی میری تقریر ختم ہو رہی اللہ بہت شکریہ پچھلے دن ملک عمران صاحب اور صاحب بیٹھے نے نہ کو لایا رات دن 1 گھنٹہ 55 منٹ میں تقریر کی تھی دل تے آئی جلدی شروع ہو گیا تھا میں 2 گھنٹے 55 منٹ کرا پر ہن میں تانوں رعایت کر کے جا رہا اج بھی نا کیدا زندہ حسین ابن علی دا اج بھی کردار کیدا زندہ حسین ابن علی دا کئی لوگ آدن یزید تے لعنت نہ پائی کرو بزرگاں نے اے دیتے سکوت کیتا میں کہ جنہ سکوت کیتا او اے نہیں مطلب کہ وہ لانتی سمجھ دے نان وہ لانتی سمجھ دے آن وہ آدھے ہیں جنی دیر اسا لانت کرنی نا بجائے اے وقت لانت پان دے اسی کیوں نہ محمد و آل محمد تے درود و سلام پڑھ لیں بھائی انہاں دی بارگاہ چدیا پیش کرانگے تے اللہ دا اجر دے گا لانت کرن تے وقت ضائع نہ کریے انہوں لانتی مندن سمجھ آئی تے پھر آج بھی حضرت امام شافعی فرماندن اے آل بیت رسول صلی اللہ علیہ وسلم علیہ السلام تواڈی عظمت اور فضیلت واسطے یہی کافی ہے جڑا تواڈے تے درود نہیں پڑھدا اودی نماز ہی مکمل نہیں بندہ اونج سجے کھبے جویں مرضی منہ ماردا رہے پر جدوں رب دا سجدہ کرنا سنا سارے سجدے کر کے آکھنا پوسی اللہم صلی علی محمد والا اس واسطے اسی آدھے ہیں کلمے دے وارثانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دے
دیوار سانو کلمے دیوار سانو ہویاں جیڑیاں وی کربل دی ریت اتے ہویاں جیڑیاں وی کربل دی ریت اتے اونا تلاوتانو ساڈا سلام ہوئے بلکہ کھڑے ہو کے سلام پڑھو اونا تلاوتانو ساڈا سلام ہوئے این کر کے آکھو جنت دے مالکانو ساڈا سلام ہوئے کلمے دیوار سلام این کرنا ہے کلمے دیوار سانو ساڈا سلام ہوئے جنت دے مالکانو ساڈا سلام ہوئے بھلیا نہیں جنانو سجدہ حسین والا بھلیا نہیں جنانو سجدہ حسین والا اونا نمازیانو اینا نمازیانو میرا سلام ہوئے جنت دے مالکانو ساڈا آل نبی دی عظمت بچیاں نو جے سکھائی کوئی بزرگ بھی ہے نا اپنے ماں پیو دا تے بچے ہی ہے آل نبی دی عظمت بچیاں نو جے سکھائی آل نبی دی عظمت بچیاں نو جے سکھائی فاروقی عثمانو میرا سلام ہوئے جنت دے مالکانو ساڈا سلام ہوئے کلمے دیوار سانو کلمے دیوار سانو ساڈا سلام ہوئے کربل دے سیدانو ساڈا سلام ہوئے کلمے دیوار سانو اب آپ تشریف رکھو دعاؤں سے دعا تو بعد لنگر دا خصوصی اہتمام ہے سارے بھائی لنگر کھا کے جان گئے ماشاءاللہ سارے بھائیوں نے مبارکباد ہوئے میں انتہائی شکر گزار ہاں قاضی ملت جگر گوشہ سلطان الخطبہ جناب من مراد من جناب محترم قاضی احمد حسن چشتی گولڑوی صاحب اپنا خصوصی ٹائم کاٹ کے ذرا نوازی فرمائیے اللہ پاک آپ دے علم و عمل دے اندر ماشاءاللہ جیڑے بھائی کی ذات قبول فرمائے خصوصاً بھائی امجد صاحب اللہ پاک انہاں دے والد صاحب نو جنت الفردوس اعلی مقام عطا فرمائے حاضرین دے اندر جتنے بے اولاد نے اللہ پاک اس پاکاں دی محفل پاک دے صدقے انہاں اولاد نارینہ دی دولت مالا مال فرمائے باقی تھوڑی جیاں پریشانیاں بڑیاں پروگرام دے اندر ساڑھا ایک سال وچوں مس ہو گیا ہی تے بچے نے آکھیا ماما ٹینشن بنی کھلی میرا بھی مریض آئی ہے اس وقت بھی ایمرجنسی نرسری دے اندر ہے بچہ ہے اور سرکار دی نسبت سرکار دی آل دی نسبت نام بھی الحمدللہ میں علی اکبر رکھیا بچے دا علی اکبر اسی سرکار دی آل نو بھی مندیاں سرکار دے صحابہ پاک نو بھی مندیاں دو پتران دا نام میرے سرکار دے صحابہ دے نام تے تریہ شہزادہ میرا پتریہ جمع میں نام رکھیا علی اکبر اور اینو میں کیا آکھیا میرے پتر پریشان نہ ہو میں اگر ہسپتال بھی بننا اللہ دا مال ہے رب لے بھی لیا محفل ہو سی اگر میں مر بننا میرا پتر مر بنے تیری محفل ہو سی انشاءاللہ اللہ پاک تمام دعونا قبول فرمائے اللہم صلی قبول کی اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم الہی بحق بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول میرے مولا تمام حاضرین دی حاضری اپنی بارگاہ قبول فرما
اے ذکر اذکار، اے محفل پاک بیان کرنا، ثناخانی، تلاوت اور جو کچھ ملک ہویا، جو اہتمام تام میرے مولا سب دا ثواب آقا کریم علیہ السلام دی بارگاہ چ ہدیتاً تحفتاً پیش کردے قبول فرما۔ آقا کریم علیہ السلام دے جملہ صحابہ کرام، آل بیت اطہار، خلفائے راشدین، نبی پاک علیہ السلام دی تمام ازواج مطہرات دی بارگاہ چ پیش کردے قبول فرما۔ تمام صاحبزادیاں، نواسیاں، نواسے، بالخصوص مخدومہ کائنات حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما علیہ السلام دی بارگاہ چ پیش کردے قبول فرما۔ میرے مولا انہاں نیک پاک ہستیاں دے وسیلے نال اس محفل پاک دا ثواب، اس ذکر و اذکار دا ثواب حاجی محمد یعقوب بھٹی مرحوم انہاں دی روح نو وصال کردے قبول فرما، انہاں دے درجات بلند فرما، انہاں دی قبر نو منور فرما۔ جتنے ہاتھ اٹھن کوئی خالی نہ جائے میرے مولا، سب نو ذکر آل بیت دی خیرات برکات نال سب دیاں جھولیاں بھرپور فرما۔ میرے مولا کوئی بیمار ہے، کسی دا کوئی عزیز بیمار ہے، حضرت فرما رہے سنینا دا عزیز بیمار ہے، میرے مولا بیمار کربلا دے صدقے تمام بیماراں نو شفائے کلی عطا فرما۔ کوئی بے اولاد ہے، نیک صالح اولاد عطا فرما، بے یادیاں نو اپنی یاد عطا فرما، بے رزق حلال نو رزق حلال عطا فرما۔ میرے مولا ساڑھے ملک نو ہر قسم دے اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما۔ میرے مولا اے بارشاں دا سلسلہ رحمت تک محدود فرما۔ اسانو اساڑے پورے ملک نو ہر انسان نو میرے مولا سیلاب والی آفت تو محفوظ فرما۔ پاک پروردگار عالم ساڑھے پلے کوئی عمل نہیں کہ وہ عمل تیری بارگاہ پیش کر کے تیرے کل کچھ منگیا جائے، ساڑھا کردار نہ ویک نسبت یار دے صدقے ساڑھے حال تے رحم فرما۔ پاک پروردگار ساڑھے ملک دے اندرونی بیرونی خطرات کو ساڑھے ملک نو محفوظ فرما، جتھے جتھے مسلمان پیس رہے انہوں دی مدد فرما، اور عالم اسلام دے مسلمانہ دی خیر فرما، بالخصوص فلسطین دے مسلمانہ دی غیبی مدد فرما کہ انہوں فتح و نصرت عطا فرما، اسرائیل اور اسرائیل دے حمایتیاں نو نیست و نابود فرما کے عبرت دا نشان بنا۔ لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد